جی السلام علیکم دوستو، اج لڈن منڈی دے تانوں اپڈیٹ دینے کہ لڈن منڈی جناب کی حالات چل رہے نے۔ تے اج جناب سارے جتنی کی ویڈیو ہوئے گی سارے جناب احمد پور شرکے دے وپاری آئے نے، تقریباً 100 کلومیٹر اتنے جناب سفر کر کے لڈن منڈی چ آئے نے۔ پوچھنے جناب کی ریشر کر رہے ہیں بھائی جی، تے بکران دے جناب حوالے نال تسا دیکھ رہے ہو یوٹیوب چینل مجتبہ گوٹ فارم لڈن۔ کوئی بھی دوست جناب اس منڈی آنا چاہتا ہے صبح صبح جناب 6 بجے منڈی پہنچ جاؤ۔ منڈی ویسے لگتی تو ہے 4-5 بجے تک جناب منڈی جاندی ہے، کیونکہ اج کل دن چھوٹے نے، سردیاں دے دن نے، تے اس وجہ سارا دن منڈی لگی رہ جاندی ہے۔ گرمی ہوئے تو پھر بھی اتنا ٹائم ہی لگی رہ جاندی ہے۔ تے باقی گزارش کراں گا جڑے نویں دوست نے اس چینل تے، اگر ہلے تک انہاں اس چینل مجتبہ گوٹ فارم لڈن سبسکرائب نہیں کیتا سبسکرائب کر لو، نال گھنٹی وی دباؤ تاکہ ہر نویں آون والی ویڈیو دا نوٹیفیکیشن سب تو پہلے تواڈے تک پہنچدا رہے۔ کوئی بھی دوست منڈی دا مال خریدے اپنی ذمہ واری جناب خریدے، ساری ویسے کوئی گارنٹی نہیں۔ باقی ساری کوشش ہوئی کہ تمہیں اپڈیٹ دئیے کہ کی جناب ریٹ شاید جانوراں دے چارے نے، ہر منڈی دا ریٹ مختلف ہوندا، کدی منڈی تیز ہوندی کدی مٹی ہوندی۔ باقی شان بھائی ادھر آنا، پھر نس کے کنے بکرے لئی پھرنا ہے؟ بکرے 13 بکرے کو دوندا بھی ہے، دو دوندے نے، کی مول شول کر رہے ہیں 13 بکرے کی لاڈ دا؟ 60 ہزار دینے، کنے دینے؟ 55 ہزار روپے نو۔ لو جی، اور کوئی کمی پیشی؟ کمی پیشی کر دو، ریٹ گھٹ کر، حالات بڑے خراب نے، گڈیاں بند نے، گاہک باہر کوئی نہیں آیا، لاہور والی پارٹیاں شاڑی کوئی نہیں آئیں اج کل، ہیں 50 ہزار نو ملے۔ نمبر شیئر کر ہاں، 6 ہاں جی 5614 ٹھیک ہے 362 ٹھیک ہو گیا۔ لو جی، یہ ذیشان بھائی کول ہے نے بکرے، دو دوندے نے، باقی سارے پکے کھرے، یعنی 2025 دی قربانی تے لگن والے، 13 بکرے دی جناب ڈیری سی۔ تے ہور جناب چن چیک کرا دینے ہیں، اے چٹے بکرے کھلے نے چھوٹے سائز دے، کسے نوں چھوٹے سائز دے چاہیے تے چھوٹے سائز دے جناب تسی خرید سکدے ہو، 5 بکرے اے تیرے کھڑے نے ٹھیک ہو گیا۔ مول بڑا کر دونا یار، مول جائز، سستا پیکج دیویں اج، سستا اے، کتنے کتنے مہینہ لینی ہے؟ قربانی والے نے، 5 والی قربانی والے کی مول شول کرنا پے؟ 5 دا 28 ہزار او تیری خیر زندہ باد۔ اور کو کمی بیشی؟ 25 ہزار لو جی، اے 25 ہزار نو مل جس نے سُتھرے بکرے کھلوتے نے، 5-4 چٹے دے، ایک وچ اڈے ڈبا اب لگ جیا ایویں نا، 5 بکرے ہے نے تے اے وی تیرے نے، دوندے نے کھیرے نے، ایک دوندا ہے کھیرا۔ لو جی، ایک دوندا ہے گا تے ایک کھیرا ہے گا، چٹا چینا دوندا اے کھیرا۔ کی منگنا جوڑی دا؟ اس جوڑی دا ہاں 90 ہزار، فائنل 90 ہزار، 45 ہزار۔ نمبر شیئر کر کاں، 0327 ہاں 4327095 ٹھیک ہو گئے۔ لو جی، اے جناب جوڑی چیک کر لو، اے والا کھیرا جے پرلا دوندا ہے، اے پٹھاں دی ڈھیری تانوں چیک کرا دے بھائی، دے تانوں ویڈیو دکھائی سی مدرسہ منڈی دے وچ جناب، اج پھر جناب پٹھاں لے کے آئے نے، پچھنے کنی کنی عمر دی کھڑیاں نے، پٹھا چیک کر لو، انہاں دے ریٹ وی پچھنے نال دے نال، بکراں دے نال ہی، مگر پٹھاں دی ڈھیری، اگے پٹھاں دی ڈھیری تانوں دکھا دئیے، اے ویکھ لو جی، اے ہے گے جی پٹھاں، تاں جی ٹوٹل کنیاں پٹھاں کھڑیاں نے؟ 13 پٹھا ہے گیا نے، صحیح ہو گیا۔ کنی کنی عمر دے ہے گیا نے؟ اے عمر ہے گی نا دی 4-4 5-5 مہینے۔ کی مول شول کر رہے ہیں انہاں دا؟ 23 ہزار کر رہے ہیں۔ تے دینی کنے کنے دیاں نے؟ 23 ہزار تو پٹھا مانگ رہے ہو؟ ہاں جی۔ دینی کنے کنے دیاں نے؟ 22 ساریاں کوئی لوے تا؟ ہاں جی۔ تے اے وڈی کوئی لوے تے کتنے دے؟ فائنل 20 نو، فائنل 20 ہزار نو پٹھا لو جی۔ اے بھائی دے ریٹ تانوں ہفتے دے وی چیک کرائے سن، اج جناب لڈن منڈی لے کے آں۔ نمبر دس کھاں، 0304-754-7816 ٹھیک ہو گیا۔ لو جی، اے انہاں دا نمبر دے، پٹھا وی چیک کرا دے دیاں او کو لئی ودا بکریاں؟ ہلو، کیڑیاں بکریاں لئی ودا؟ ہالے تیاری کردا ودا، ٹھہر کے بناوی انہاں دی۔ لو جی، بکریاں دی انشاءاللہ تانوں اپڈیٹ دیاں گے، پچھڑ بکریاں دی کی ریٹ جناب چل رہے نے۔ باقی جی، کی حال چال ہے تیرا؟ ٹھیک ہے۔ بڑے جناب بکرے لائے نے شوکت بھائی ہوری، بڑے بکرے جناب، چنگی ہائٹ ہے جناب، اینڈ تے تیری ویڈیو لگے تے اے بندے ویکھ دے پے، دسیا اس بندے دی ویڈیو اینڈ تے لگدی پئی ہے یا شروع تو لگدی پئی ہے؟ بکرے جناب چنگی ہائٹ ہے، چلے کھلوتے نے،
خیرے نے دوندے نے چوگے نے کی صورت حال ہے؟ واہ جی دوندا تے کمال دا ماشاء اللہ بکرا ہے بھیا، نہیں زیادہ پئی ہے انچی ٹیپ مار لے اپ فی الحال کنفرم ہے ہائٹ کا کے دیاں گے ہائٹ جناب کنفرم ہوئے گی دوندا بیس ہے اے دی تو کتنی ہائٹ دسدا پیا اس دی 41 دس رہا ہے 41 دس رہا ہے لو جی زیادہ نہیں دسدا ٹھیک ہو گیا ہے زیادہ کادے تے کہہ رہا ہے کہ گھٹ دسدے پیسے وجہ تو باقی انچی ٹیپ مار کے کنفرم دیں گے اے دو دند ہے گا اے چوگا ہے گا اے اے چار دند ہے گا اے بھی دوندا ہے دوویں دوندے نے آ ویکھ لیا کرنا اے بھی دوندا ہے گا ٹھیک دوندے ہیں دوویں دوندے نے کوئی چوگا چوگا نہیں ہے گا تے باقی رہ شر پوچھ لینا علیحدہ علیحدہ پوچھنا کی ریٹ ہے اے درمیان والا زیادہ بڑا کر اے ادھر کھڑا ہے اے بھی کھیرا کے دوندا ہے گا اے کھیرا اے کھیرا ہے گا لو جی ٹھیک ہے ٹھیک ہے اے کھیرا ہے گا اچھا جی ہوں دسو انہوں نے مل اے دے کی کر رہے ہو اودا کی کر رہے ہو تو کھیرے دا کی کر رہے ہو ایک دا مانگ رہے ہیں اے دا ایک دس مانگ رہے ہو فائنل کاپی دا فائنل لاکھ روپے دا ہو جائے گا ٹھیک ہو گیا اے جڑا اے دا ایک وی مانگ رہے ہیں اے دا ایک وی مانگ رہے ہو دینا کنا دا فائنل اے فائنل ایک دس دا ایک دس دا مل جائے گا تے کھیرا اے کھیرا مانگ رہے لاکھ رہے ہیں 90000 فائنل 90000 دا ہو جائے گا فائنل 90000 بکرے چنگے تینے چنگے نے کھیرا وی چنگا ہے اگر بکریاں واسطے لو تے پھر اے لو اے بھی ٹھیک ہے اے بھی ٹھیک ہے او دا کادشا ٹھیک ہے نکوڑا بھی ٹھیک ہے اے بھی دوندا ہے او بھی دوندا ہے گا تے نمبر شیئر کرو خاص شکر بھائی 0305 1866 واٹس ایپ نمبر ہے کوشش کرو لوکل کال کر لو کیونکہ واٹس ایپ نہیں چل رہا ایشو آ رہا واٹس ایپ دے وچ بڑی پرابلم آ رہی ہے تے لوکل کال کرو گے تانوں آسانی ہو جائے گی ساری معلومات لبن دے وچ باقی راشد بھائی کول جناب بکرے کافی جناب ہوندے نے ہر منڈی 20-30 بکرے لے کے ہوندے نے تے ہر دفعہ انہاں نے سیل ہوندے چنگے تو چنگے جناب انہاں کول جانور ہوندے نے جس طرح دے لوگ کھیرے لو دوندے لو چوگے لو چھگے لو ہر طرح جناب تو انہاں کول جانور ملے گا کچھ نے کتنے ایک بکرے اج ٹوٹل لے آندے نے راشد بھائی ٹوٹل کتنے لے آندے جی اج ٹوٹل 20 بکرے 20 اج لے آندے جی ٹھیک ہو گیا کوئی بکے نہیں ہے کہ بس لکھ 7-8 بچے ہیں باقی 12 بچے 8 کھڑے ہیں باقی 12 جناب انہاں نے کی موچھل کر رہے ہیں اج ڈیری ہے گی انہاں والا مول فائنل کرنا پیا 65000 فائنل 65000 ٹھیک ہو گیا اے کتنے کھڑے نہیں 7 بڑے 7 بکرے کھڑے ہیں عمر کتنی انہاں دی عمر 8-9 مہینے فائنل جناب 65000 نو جناب کر رہے ہیں قربانی تے دوندے ہون والے ہیں 2025 دی قربانی سارے جناب لگن والے نے اس تو بعد جناب ایڈ نمبر شیئر کر رہے یار 0306-5515-698-698 ٹھیک ہو ایک جناب راشد جی لڈن کا یہ جناب احمد پور شرکی راشد بھائی نے لو جی اے ڈیری بھی جناب چیک کرا دینا بکرے جناب پہلے چیک کرو انہوں نے پھر جناب یہاں کو ریٹ پوچھنے کی ڈیری کا کر رہے ہیں بکرا نے پہلے فیس چیک کر لو جناب زیادہ بھائی آخر تھی ریٹ پہلے پوچھ دو جانور بعد بھی کھانے تو پہلے جناب تم جانور بھی کھا دینا بعد یہاں کے ریٹ پوچھ لینا کہ کی ڈیری کا کر رہے ہیں ٹوٹل ڈیری ہے کنے دوندے کنے نے کھیرے کنے نے اور عمر انہوں نے کنی کنی ہے لو جی پوری ڈیری چیک کر پوری ڈیری لو گے نا تو وہ تمہیں جانور مناسب مل جائے گا ایک دو لوگ پھر انہوں نے ریٹ علیحدہ ہوتا ہے کوئی مہنگا ہوتا ہے کوئی سستا ہوتا ہے سر جی ٹوٹل کنے ہے گئے 20 بکرے نے نا کوئی کھیرا دوندا بھی ہے کہ سارے کھیرے ہیں تقریبا 3 یا 4 دوندے ہوتے ہیں جو زور لا دے 5 کنا نکل جائیں 3 یا 4 تین چار دوندے ہے کہ نہیں ٹھیک ہے تے کی مول چل کر رہے ہیں انہاں دا مول تا 65 منگ دے پے دینے کنے نے فائنل فائنل ہاں تے نا 55 فائنل 55000 نو مل جائیں گے پوری لاٹ جناب 20 بکراں دی اے اج دی ڈیٹ ہے تسی رابطہ کر سکدے ہو جناب اج 65-70 ہاں کلے دا 65-70 منگ رہے ہو تے سارے لے پھر 55000 نو 27 نومبر 2024 دی جناب ویڈیو دے بروز بوت دی جناب تے صحیح نمبر شیئر کرو کاڈا کوئی نمبر نمبر 0305 ہاں 7826586 نام ہی دس دیو محمد صدیق بھائی کول 10-20 بکراں تو لاٹ دکھا دتی ہے تے جناب سارے بکرے ایک دوسرے چڑھ دے نے جڑا جانور صحیح ہوئے اودی تعریف کرنی چاہی مولوی صاحب ادھر تشریف دا ٹوکرا لے آؤ لو جی کتنے دوندے لکھنے نے اج ایک دوندا باقی کھیر پکے کھیرے نے 8-9 مہینہ نے لو جی قربانی 2025 والے جناب تمہیں بکرے دکھا دیں وچ دوندا بھی تمہیں دکھا دیں دوندا انہاں کول کیڑا ہے گا تے باقی سارے پکے کھیرے ہے گے اے دیکھ لو اے دوندا ہے گا اے دوندا ہے گا ہاں جی مولوی صاحب کنے ٹوٹل نے 8 ناگ نے کی مول چھل کر رہے ہیں انہاں دا 42000 دینے کنے کنے نے
فائنل 38,000 نو مل جان گے. لو جی 42,000 منڈی دے مول کر رہے نے, فائنل 38,000 دے مل جان گے. تے باقی جدو رابطہ کریں گے ہور بھی کمی بیشی ہو جی. اے صرف اج دی ڈیٹ رابطہ کرنا 27 نومبر دے وچ جناب. تے بروز بوت دی ویڈیو پہلے تو دسیا ہے, نمبر شیئر کرو مولوی صاحب. 0306774432. نام ہی دس دیو. ہاں جی محمد احمد. ہاں جی محمد احمد, واٹس اپ نمبر ہے جی جی. ٹھیک ہو گیا. لو جی ایک ہور ٹیری تانوں چیک کرا دیئے. پہلے تو دسیا کہ اج آمد بور والوں کی ویڈیو جناب ہے سارے وپاریاں کی. ایک ہے شوکت بھائی کی ویڈیو تو دکھائی, وہ اتوں کے لڈان کے رہن والے نے. مولوی صاحب کو کھڑے نے بکرے سارے جناب. حضرت صاحب چھڈو ترپال نو, ادھر منہ کرو بکرا وال. کتنے لے کھلا ٹوٹل؟ 7. کو دوندا بھی ہے؟ ایک دوندا ہے چٹا اے والا, اے دوندا ہے گا. تے کی مول چھل کر رہے ہیں دوندے سمیت؟ بتالی منڈی کے منگتا پیا 55 منگتا پیا. فائنل جناب کر رہے ہیں 42,000 مل جان گے. اے بکرے مکمل تو چیک کرا دیتے نے. تے نمبر شیئر کرو. ہاں نمبر 0309710978. ٹھیک ہو گیا. لو جی یہ نمبر ہے گا جی, یہ بھی ٹھیری تمہیں چیک کرا دیتی ہے. یہ ہو تو گیا, دوبارہ ویڈیو بناوا یہاں کی. لو جی ٹوٹل جناب تمہیں دکھا دیتے ہیں سارے بکرے بھی. تو امید کرنا جناب اج کی ویڈیو تمہیں پسند آئے گی. ویڈیو پسند آئے ویڈیو شیئر کرنا, لائک کرنا, کمنٹ کر کے ضرور دسنا کہ اج کے ریٹ کس طرح لگے. اور کوئی بھی دوست لڈن منڈی آنا چاہتا ہے, لڈن منڈی جناب بہت والے دن لگتی, ہفتے دے وچ ایک دفعہ لڈن شہر تو تقریباً 2-3 کلومیٹر یہ باہر لگتی کرمپور روڈ سے.